اک بادشاہ، اک پکھی واس، اوہدے نال کوئی 100-50 پکھی اے۔ اوہ کسے وسدے بندے دے وطن تے آیا اے۔ اس جاگیردار، جیہڑا اس علاقے دا جاگیردار اے، اس دی جوہ دے وچ آیا اے۔ اس جاگیردار نوں سلام کیتا اے۔ سلام کر کے آہدا اے بھئی ہووے حکم جناب تاں شہر تہاڈے دیو اج دا پکھیا لال اے۔ ہووے حکم جناب تاں شہر تہاڈے دیو اج دا پکھیا لال اے۔ تہاڈی نظر کرم تے رات اجوکی میں وی سکھ دے نال نبھا لئیں۔ اوہ آہدا اے، پکھی واس، اجازت ہک شرط تے دینا۔ اوہ جاگیردار پیا، پکھی واس، اجازت ہک شرط تے دینا۔ میری ایہہ گل ذہن وچ پا لے، جیویں لاونی آئی پوہ پھٹن توں پہلے اتھوں جھوک حیات لدا لے۔ جیلے اس ایہہ گل کیتی نا تے اوہ اوہنوں آہدا اے، پکھی واس نوں پکھیاں لاون دے۔ اوئے اللہ قائم رکھے ای سرداری۔ لجپال تاں وڈے وڈے پدھ کر ویندے نیں، تے گڑھ تاں کائی نہیں بھاری۔ تے تیری سابقہ رعیت توں ڈھیر کریسن اے نگو ساویں تابعداری۔ دے ٹیک حیات نوں سانگیاں دی، دعائیں دیسی آ زندگی ساری۔ جیلے گل کیتی سی نا، تے اوہ اگوں وت سردار آہدا وے، میرے حکم نوں من، تکرار نہ کر، نہ چاڑھ اساتھے نکاں۔ میرے حکم نوں من، تکرار نہ کر، نہ چاڑھ اساتھے نکاں۔ جیہڑے پن کے وقت حیات نبھیندے نیں، اوہ کے تائیں دیندے نیں ٹیکاں۔ تے پکھی واس ہو کے اگوں ولدے دینا۔ او ذرا جیبھ نوں مار بریکاں، میرے بخت دے کھڑے ہوئے گلشن وچ جو ابھرے تاں نہ ویکھاں۔ جیلے ایہہ گل کیتی سی نا، مار کے بھائی، ایہہ کہانی ہوندی تے ایہدے وچ کوئی ہک ادھی پوائنٹ ہوندا اے۔ نہایت توجہ۔ اوہ پیا آہدا اے، اگوں پکھی واس پیا آہدا وے، توں وی ہیں سردار جاگیراں دا، میں وی 100 پکھیاں دا سائیں ہاں۔ ہاں۔ اس آکھیا، توں وی ہیں سردار جاگیراں دا، میں وی 100 پکھیاں دا سائیں ہاں۔ تیرا حکم بجا انہاں پکھیاں دا، میں وی ضامن مردیاں تائیں ہاں۔ تو آہدا اے، تیں جیہے پرہار نوں جڑدیاں نہیں او ساڈے نال حیات لڑائیاں۔ کدی نال ایمان دے ویکھیں تاں اصل توں آہدیاں باہیاں۔